الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ دوستو، جس دے دل دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت موجود ہے، وہ چاہے کسی بھی ملک دے اندر رہن والا ہے، چاہے فلسطین دے اندر رہن والا ہے، چاہے کسی بھی ملک دے اندر رہن والا ہے، وہ ساڈے سر دا تاج ہے اور اس دے نال ساڈا حسن اخلاق اچھا ہونا چاہیے کہ جس دے دل دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت موجود ہے۔ تو مسلمان، ہر مسلمان آپس دے اندر بھائی بھائی نے، لیکن مسلمان دے ناطے دے نال نال حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت دا ہونا ضروری ہے۔ تو فلسطین دے مسلماناں دے بارے دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی فلسطین دے مسلماناں نوں اللہ تبارک و تعالی آزادی نصیب فرمائے، اپنے پیارے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دے نال اللہ تبارک و تعالی فلسطین دے مسلماناں نوں آزادی نصیب فرمائے اور ساڈی موجودہ حکومت نوں بھی فلسطین دے نال اچھے طریقے دے نال امداد کرن دی توفیق عطا فرمائے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہر مسلمان دے دل دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی اللہ تعالیٰ محبت عطا فرمائے۔